אל תירא העדר הקטן, אביכם רצה לתת לכם המלכות, מכרו את רכושכם ותנו צדקה. پھر اس طرح ہویا کہ ایک واری ہفتے والے مبارک دڑے حضرت عیسیٰ کسے عبادت خانے وچ واز دینے پے سن اتھے ایک ایہ جی عورت سی جسی 18 سالاں تو جنے پکڑیا سی او اتنی کبھی ہوئی گی سی کہ او بالکل سدھی نہیں ہوئی سکنی سی حضرت عیسیٰ اس کی تکیا تا آخیا ماسی تسان جان اس بیماری تو چھڑکی گئی ہے پھر انہاں اس پر اپنے دست مبارک رکھے تے اس نی کنڈ اس ویلا سدھی تیر ہوئی گی تے اس عورت اللہ تعالی نے تعریف کیتی عبادت خانے نہ سربراہ خفا ہویا کہ ہفتے لے مبارک دیاڑے انہاں ایک کم کیتا اس آخیا کم کرنے نے 6 دیاڑے ہونے نے مبارک دیاڑا نہیں ہونا جس ہی شفا نی لوڑ ہوئے انہاں دیاڑے وچ اچھا کرو حضرت عیسیٰ آخیا او منافقو تساں وچ کون ہے جڑا اپنے داندا کی مبارک دیاڑا کھولی کا پانی پیالنے واسطے نہیں کھڑنا اے عورت حضرت ابراہیم نی نسل وچوں ہے تے 18 سالاں تو شیطان نے قبضے وچ ہے کیوں یہ گل ٹھیک نہیں کہ مبارک دہڑا اس کی رہائی لبی جائے اس پر مخالفت کرنے والے لوگ شرمندہ ہوئی گئے تب باقی سارے لوگ انہوں نے بابرکت کماں کی تکی کیا بہت خوش سن پھر حضرت عیسیٰ آخیا میں اللہ نے بادشاہی نی مثال کہہ دیاں اس کی تساں اس طرح سمجھو کہ ایک رائی نہ دانا جسی کسا بندے اپنے باغ وچ لایا وہ جمی تا بڑا ہویا تا ایک بوٹا بنی گیا تا پرندیاں اچھی تا اس پر آلڑے بنائی کندے یا اس طرح سمجھو کہ اللہ نے بادشاہی خمیر نی طرح ہے جسی کوئی زنانی بہت سارے آٹے وچ بانی تا سارا آٹا خمیرہ ہوئی جانا